کام ہے گرتے کو تھام لے دعا ہے مولا کائنات تو ڈٹھرے منظور تے قبول بانیان دی صفحہ ماتم بچھائی بارواں شہنشاہ اپنی بارگاہ وچ قبول مجلس پاک بڑی قبول ہے مزید روحانیت واسطے درود پاک تو اپنے اپنے مرحومین اور میرے والد صاحب اور سید سلطان شمسی بادشاہ انہی بلندی درجات واسطے درود پاک پڑھ جتنے مریض ہیں مومنین مومنات اور خصوصاً بالخصوص ابا سید صادق علی شاہ معروف ڈاڈا شاہ انہاں دی صحت یابی واسطے خلوص نال درود پاک پڑھو اللہ حجت خدا بارہ شہنشاہ دی ظہور و سلام دی واسطے مل کے صلوات اللہ ایک ایسی صلوات پڑھو مسجد امام رضا شہنشاہ بادشاہ دا حرم پاک یاد آ جائے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نام امیر المومنین دی مل کے گونجاوے حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں واجب ہو گیا حیدری اجازت ہے میں ذکر پاک شروع کرا نہ عالم فاضل ذاکر ہاں نہیں ذاکر وانگ جلال میڈا میں ماز ملنگو حیدر دا نہیں غیر دے وال خیال میڈا باں پکڑی شبیر میڈی والسین خاتون دا لال میڈا شمس کلندر مرشد ہے جڑا مڑ تو ہے لجپال میڈا پھر کے حیدری بغض بھاویں مزید رکھ بغض بھاویں مزید رکھ کوئی تے سیدان دی دید رکھ یزید نال جو ایڈا پیارے وٹ پیو دا نام بھی یزید رکھ کیا بات ہے رنگی ہور بن گیا صدقے جا امام حسین دی عزادار وسط صبح کر لے شام کر لے زندگی حیدر دے نام کر لے نظیر نبی دی ہکو من لے علین و اپنا امام من لے مل کے حیدری خلوص نال درود پاک پڑھو میں ذکر پاک شروع کر اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین سہنی صلوات الذی کلا فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین حسنین نان بذات درود پڑھو ذات سرات عرش اعلی کائنات جدید بھوائی جتھے ملدن حکام
کہ اللہ ہے یا ہے آپ بنا نعرہ حیدری. سلطان کا فرمان ہے اپنی عمل سن زینت دیو میرے بھرا علی بن ابی طالب دے ذکر لہذا عبادت دے سب مکمل کرنے واسطے ایک دو قصیدے اور اس تو بعد 4 وینٹ طالب دعا. نبی نے سلطان دا فرمان ہے جڑا بندہ صبح دی نماز اول وقت چدا کرے میں محمد دا روح خوش ہوں. پیغام ضروری بابا ناصر شاہ مر جاوے اس دے گھر والے اس نو جتنا جلدی دفن کرن میں محمد دا ہاں ٹھرتا ہے. دھی جوان ہوئے پیو جتی لاوے اس ویلے پاوے جو دو دھی دا رشتہ عقد کر دے وے میں محمد دا روح خوش ہوں. چھو بادشاہ صادق آل محمد سارے درود پاک پڑھ اللہم صلی اللہ سرکار میں ہمارے مومن کے چہرے کا نور نماز شب ہے. یہ بندہ چاہتا ہے بھی چہرے تے نور آوے نماز شب یعنی نماز تہجد شروع کر. ایک عالم دین ہوئے میں بابا جی بابا ناصر شاہ جی بابا صادق سائیں جی اتنے ماتمی بیٹھو بابا دین شاہ جی ایک گل سناؤں ماں ان دے داد دا میں لالچ نہیں. جیڑے لوگ بیمار رہن دے اے عمل چکرے حسین دی عمل شفا یابی دے. ایک عالم دین ہوئے علامہ سید علی نکی نکن لکھنؤ والے بہت بڑے آئے. انہاں بابا جی اپنے کتاب ہی درج کیتا ہے میں اپنے شاگردان و واضح و نصیحت سبق پڑھا رہا. ایک شاگرد کھڑو کے اندر استاد جی قبلہ و کعبہ عالم دین ہو بزرگ ہو سید ہو میرا بھائی بیمار ہے ڈاکٹر حکیمہ طبیبہ جواب دیتے ہیں ان دی مرض دی تشخیص نہیں ہو لہذا کوئی عمل طریقہ دسو تو سید ہو میرا بھائی بچ جاؤ. اے گل غور نہ سنے عمل انہاں خیمے کر 2 رکعت نماز ہدیہ زیارت جناب زہیر ابن قین یہ لکھ لو 2 رکعت نماز ہدیہ زیارت جناب زہیر ابن قین پاک رسول دے صحابیان امام حسین الکربلا شہید ہو عام ہستی نے. فجر دی نماز تو پہلے کوئی فرد گھر کیوں اماں ہمشیرہ بہن سمجھ آ رہی ہے یہ جڑا بندہ بیمار ہے پڑھ کے سو جاوے جناب زہیر ابن قین باطن خواب تشریف لے اس سے تیرے بھائی دی مرض دا علاج دس. وہ آدن جی پڑھ کے سو گیا کوئی فرد بھی جناب زہیر ابن قین تشریف لے قدم بوسی کی سرکار توڑے چہرے دی زیارت بھی ہوگی تسی کربلا امام حسین الشہید ہوئے ہو قبلہ تو انہوں تکلیف اس وقت دیتی ہو فرد پہ سوال کرتا جناب زہیر ابن قین تھے تو انہوں اس وقت تکلیف دیتی ہے میرا بھائی بیمار ہے ڈاکٹر حکیمہ طبیبہ انہوں جواب دیتے ہیں ان دی مرض دی تشخیص نہیں تسی سرکار دے صحابی ہو بہتر جانتے ہو عمل طریقہ دسو. انہاں کیا تیرا بھائی بیمار کوئی نہیں انہاں کیا وجہ انہاں کیا مجلس تے کہ جاتے گیا اس لنگر پاک تو نفرت کی تھی آئی. اکبر دے بابے نے انہوں لا علاج مرض مبتلا کر دیا. انہاں کہ جی معافی دا طریقہ مجلس تے جاوے لنگر دا لکمہ تناول فرماوے اکبر دا بابا کریم انہوں شفا یا بھی مل ہوئے سے. مقصد گل کرنے دے ایک کریم گھرانا ہے انہوں دے درد تو پینو ناممکن و ممکن کرنے والے دا نام حسین ہے. اتقامی کوئی نہیں پوری کائنات کوئی ایسا باوجی کام ہوئے جیڑے انہوں دے آنکھن تے دور نہ ہوئے. ایک سلوات پڑھو تو میں قصیدہ شروع کروں سیندھ سال بعد اسی اپنے ببرلو شہرہ لے ہوں جتھو بھی گرد و نوات ہوندے باورہ نہیں مولا کی قسم محبت ہے نہیں تا ڈیرے ویک سکتے ہون نہیں لکھیا مولا علی دی قسم ہے 19 صفحہ دے پوسٹر اشتہار بنے ہوئے ہیں. یہ باورہ دی محبت اتنی ہوندی جس طریقے نال فون کرتے ہیں مولا دی قسم چھوڑ کے بھی ہونا اور کوئی لالچ لے کے بھی نہیں ہوندے کہ باوے نو کدی پوچھ لو مطالبہ کیتا ہوئے جی میں دوے ذاکر کر دیں نہیں جی انج ہوئے تے ہون اگر سال بعد ہونے ہیں بابا ناصر شاہ جی سانو سونا تے سونا طریقہ لیا کر. ایک سلوات پڑھو تو میں قصیدہ شروع
चस नहीं दे रहा साउंड इको भी दे जिमें अपर पंजाब साउंडा दे पढ़ने साउंड माशाल्लाह चंगे है डब्बे भी ज्यादा हैं बेहतरीन है लेकिन चस नाल चल नहीं जिमें साडा दिल है इको ते आवाज जिमें असी उते हिले हुए हैं ना भी भरवा आवाज हो एक सलवार पढ़ो मैं कसीदा शुरू कर बिस्मिल्लाह नहीं सलवार कसीदे वाली तुसा एक और भी नहीं दसो अकबर जी फर्द सानी में पढ़नी नहीं इमाम बारगाह की दीवारों तो लिखनी पाक सैयदा दी उम्मत दी फर्द सानी बाबा नासिर शादी होए मातमी बैठे हुए नजरदार ते बोलनी ना हो ही नहीं सकता की सैयद सानू उवें दाद देंदा जिवें अपर ले उठ के देंदे तुसीं भी नाल रल के करो अल्लाह कोई नहीं बनाया हम सब बतूल दाए हमसे बतूल दा अल्लाह कोई नहीं बनाया हमसे बतूल इदा शेर सुनावा मोहम्मद सैयदा ने हाथ पाक बतूल दी शादी कीते हूरानू बुलवा के आखिरी सदर पे हाथ मोकी है बरलो वाले हो सदर तो तवज्जो करे कीते हूरानू बुलवा के मारा जल बारन दे मोती ताज दे विच जड़वा के अल्लाह अरशा तू भेजाए सेवा जनून इस जज्बात खुद नसीब करे एक नारा नहीं सुनाया जो वेख लो सिंध वाले अल्लाह अरशा तू भेजाए ज़ेवा बतूल दाए तू भेजाए ज़ेवा बतूल दा अल्लाह अरशा मैं देखना मुहर्रम पढ़े लाहौर कुरान की कसम मजमे खड़े किए दुआ और दान जेंदे नाम द शाम सवेरे पढ़दा है सलवाता पाक नबी बाबा जी सवेरे पढ़दा है सलवाता जेंदे नाम द शाम सवेरे पढ़दा है सलवाता जैसी बिस्त बतूल दा नाराए हादरी सुभान अल्लाह इमाम हुसैन दे वदार वफद दे
सवेरे पढ़दा है सलवात शाम सवेरे पढ़दा है सलवात जैसी नज़र नाज़िल होया कुरानी आयात उहो बनया है सीना बिस्ता बतूल दा हादरी जिंदाबाद जिंदा जवाब दे उठा कसीदा इमाम हुसैन अलैहिस्सलाम दी अज़मत एक सलवात पढ़ो सरकार दी अज़मत तुझे हुसैन ज़माना सलाम करता है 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 तुझे या इमाम हुसैन बाबा जी ज़माना ही सलाम करता है कोई और हस्ती भी है अगर मैं वजात कर दी थी वक्त फर्द साल का लुत्फ अदा से सलाम कर तुझे फर्द सानी दसो हस्ती है कौन हुसैन ज़माना सलाम करता है कि खुद तुझे तेरा नाना सलाम कहता है ये हुण दिल बोलियो जिवें तुहाडे ते अता है नाराए हैदरी तुझे हुसैन सलाम करता है तुझे करता बहुत कीमती शेर मातमी दे हाथ हर वजे ज़माना सलाम करता हुसैन जब सत करबो भला में आया है तुझे खुदा का ठिकाना सलाम कहता लब्बैक या हुसैन लब्बैक या हुसैन लब्बैक या हुसैन लब्बैक या हुसैन आवाज़ थोड़ी रखी करें लब्बैक या हुसैन लब्बैक या हुसैन लब्बैक या हुसैन अली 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 हाँ तुझे तुझे हुसैन ज़माना शादी अगला शेर इसको ही कीजिए। करता है तुझे हुसैन ज़माना सरकार दे मातमी तशरीफ फरमाओ उन वास्ते शेर खसूसन तुझे हुसैन ज़माना सलाम कर हुसैन तेरी फजीलत शक्ल मातम में हमारा हाथ उठाना सलाम कर तुझे
قصیدہ مرحوم بھٹی صاحب دی بلندی درجات واسطے ایک سلوات کر 100 سال پرانا ذاکر نہیں سینڈا لے بھٹی صاحب دا قصیدہ سننا ہوئے تھے ایڈی جھکی سلوات مرحوم بھٹی صاحب نے لکھیا ہر ایک زمانہ علی دا لکھنا لے پڑھنا لے مولا دی قسم مولا دی قبر انسان دے فرد سالی بھٹی صاحب نے لکھے قلم توڑ دیتا اللہ نے کتنے ماتمی سن سن چیلا مناون آئے ہونا لی دیویں دھیاں دا نوکر سونی ہائے کیتی ہے یہ تو کربلا بن گئی نوکر باو جی نوکر تھوڑا تیلی اثر رومن دے نوکر او میں نہیں آئی جنہاں نو دین سکھائے او نہ تیریاں دھیاں نو بازار چمارے یہ کربلا بن گئی باو صادق سائیں نوکر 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 باو جی نوکر نوکر او دین سکھائے انہ تیریاں دھیاں نو چھتری شہرہ پھرایا صدقے آدھی آئی حسین میں اوہ زینبا اور رونے ہو جی میں توڑے دیا تھا نوکر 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 اگر بھائی کربلا بڑھ گئی نوکر آدھی آئی حسین میں غازد بھینا صدقے صدقے آوازت اکبر دا بابا میرے مان مک گئے صدقے صدقے سے ڈالے ہوں ببرلو شہر دے ماتمیوں مان تو اندر بھراواں دے نال علی دی دھی دے نو بھرات تے کربلا کس گئے آدھی آئی حسین پترا موئی دا سلام
بادشاہ یوم تھی انہوں نے جملہ نہیں سنیا او آدھر ذاکر صحابہ جنی سفر دعا جمان کائنات ختم ہوئے دی علی دی تیری جتی شام ونیا صدقے صدقے نوکرہ آدھی آئی حسین میرا استقبال کرنا لکوئی نہیں علی دی شام دے امر نبھا کے سیندالیوں جڑے رمز دے جملے تو وین کر کے روندے ہو باولا نصر شاہی اونا وقت میں جملہ دے رہے ہیں باولا تقیر شاہی ران وقتیاں نو پتہ لگا جو علی دی بھیرا مرا کے وطن والائیے تردیاں علی دی دے کولائیاں ہاتھ جوڑ کے آدھیاں مرشدہ دی معافی منگنائیاں نو بھیرا مرا کے جی دی کیویں والائیے اللہ دے نات دسا زیادہ تکلیف کتھے ہوئی بی بی آکھے شاہ اچھا روندے ہوئے وقت قدماتے ہاتھ لا کے آنی تے اے دساؤ مارے دھیر کی نبی بی اکھل شام آنے جیڑے رمز تے روندے ہو جملہ آگیا جماعت نہیں آؤں صدقے جماعت ہاتھ جوڑ کے آنی سین مارے ابھی دھیر شام آنے آئے چھتری شہر ہوئی پھرائے شام آنے اللہ دینا تدسا وقت کوفے علیہ نو بدوا کیوں کی تھی آئی بی رو کیا دی میں کوفے علیہ نو بدوا ہی واسطہ کی تھی آئی کوفے علیہ جانے جو مزنوا صدقے کر لو ماتوں صدقے شام علیہ تو پتہ ہی کوئی نہ کوفی تے کئی سورتا میری شگیردہ جنہ میرے کل قرآن پڑھے نوکرہ دو وین ہوتے باغہ میں ممبر نوکرہ کوفی آلے نوئی واسطہ با دعا کی تھی آئی کوفی آلے جان دیا جو میں علی دی زنبا شام علی انت پتہ ہی کوئی نہ صدقے جلے دردہ نے لوگ آئے بیٹھے ہو شام دا بازار ہے ایک دکاندار ہے آکے دکاندار دروازہ کھولے آئے بابا صادق صاحب بابا ناصر صاحب بابا تقیر شادی تو انہی موجود کی تھے جملہ دیوں آسین دالیں اگر تو انہی سمجھ چاہ گیا میرے سے بھی مکان ہو ویسے یمن نوستائی کا کیا آیا ہے آکے سودا سلف خریدے سودا دکاندار دے پاسے وے کے اندر سودا بادچ دے وے اے دسا دیوارہ تو خون کیا ہے آدھا چپ کروائے نروائے اے جگ کربلائے اے دموت تماچے مار کے اندر حیاء کر جنگ کربلائے خون شب کیا ہے آدھا نروائے جیڑیاں بچ گئی ہیں انہوں بھیراوت قاتل مرے دے صدقے ہوگی منظوری نوکرہ کدی اس دیوار دنال متھا مار کے دی حیاء کرو میں بطول دی دھیا صدقے ایک وین ہو صدقے شام دا بازار پاک سجاد روین کردن اللہ منو موت چڑے ویا لیکن میں سجاد منظر نہ ویکھا پوچھیا مولا منظر کیڑا ڈٹھائی جڑے سید بیٹھے ہو معافی دے ویا فرمیدن اچانک بازار جی میرے دامن نو چھکی آئی ہے میں موڑ کے ڈٹھائے میری بہن معصومہ نے چہرے تے خونا میں نوادی ویت سجا دعا منگ شلم مرونیا اگر میں دی موت دی دعا نہیں منگدا وقت شمر نواک میرے موت نہ مارے میری کانت مارے
सदके सदके वे वीरों एवं जात जुल्म करेंदे जिथा बाबा बोसे देना वो शाम दे वेले वो शाम दे वेची आया पूर शरीफ मलादा ओ बाजार दी भीड़ नू वेख दे आशा रुक गया आमदी भीड़ दिखी जो पहले वाली अब्बास दे लहन तो बाद ओ बाजार दी भीड़ नू वेख दे आशा रुक गया आमदी ते मंगया क्या समातमिया सवलक बदमाश दे मजमे विचों आया यकदम ख्याल रजादा ओ मंगी चादर वीर दे क्या तला तू दे वास्ता माज़ा सदके सदके नौकर ओ मंगी चादर वीर दे क्या तला तू दे वास्ता मा दुखी बाबा जी कच्छ दे एक शायर है नजर जमीर उन्हें बंद लिखे भी अली दी धी अब्बास दे लहन तो बाद शाम जो आई है ते मंजर केड़ा डिठा है डिठी पहली वारी वो शाम ज़ैनब वो धी ज़हरा दी घबरा गई ओ नी वसदा वेख के पत्थरा दा बीबी कोल सजाद दे सदके सदके करबला बन गई ओ नी वसदा वेख के पत्थरा दा बीबी कोल सजाद सदके नौकर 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 ओ मी वसदा वेख के पत्थरा दा बीबी कोल सजाद दे